بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعۃ وکل بدعۃ ضلالہ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ رَبِّ اشْرَحْ لِي صَدْرِي وَيَسِّرْ لِي أَمْرِي وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفثه۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الناس اتقوا ربکم الذی خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ اس کا مانگتا ہوں جو مانگتا
نہیں ہونے دیتے. ایسا تھوڑی آواز کھول دو. اس کا مانگتا ہوں جو مانگتا نہیں ہونے دیتا. میرا اللہ مجھے رسوا نہیں ہونے دیتا. اس کا مانگتا ہو جو مانگتا نہیں ہونے دیتا. میرا اللہ مجھے رسوا نہیں ہونے دیتا. اس کا مانگتا ہوں میرے ہر عیب کی وہ کرتا ہے پردہ پوشی. میرے عیبوں کی وہ کرتا ہے پردہ پوشی. میرے جرموں کا میرے جرموں کا وہ تماشا نہیں ہونے دیتا. اس کا مانگتا ہوں جو مانگتا نہیں ہونے دیتا. میرا اللہ مجھے رسوا نہیں ہونے دیتا. اس کا مانگتا ہوں اپنے مانگتوں کی فہرست میں رکھتا ہے مجھے. اپنے مانگتوں کی فہرست میں رکھتا ہے مجھے. وہ مجھ کو محتاج کسی کا نہیں ہونے دیتا. اس کا مانگتا ہوں جو مانگتا نہیں ہونے دیتا. میرا اللہ مجھے رسوا نہیں ہونے دیتا. حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید دی ذات واسطے خاص ہے. درود و سلام امام الانبیاء ختیم الانبیاء ساری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں اور میرے عزیز بھائیوں کامل احترام معززات پردہ نشین میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے ایک دفعہ پھر ساری زندگی دے اندر جمعہ خطبہ جمعۃ المبارک دا اے دن لے آندا ہے. اللہ ساری زندگی دے اندر اگر ساری زندگی دا آخری خطبہ جمعہ ہے، اللہ سانو مرن تو پہلا ساری کبیرہ صغیرہ گناہاں نو معاف فرمائے. حضرات جمعے دا دن دوبارہ زندگی دے اندر آ جانا کسی خوشی تو کم نہیں. اللہ ساری زندگیاں دے اندر بار بار یہ جمعے دا دن آندا رہے
تے اسی اول وقت تے آ کے مسجد دے اندر جمعہ ادا کرتے رہیے. آسمان دا رب ساڑیاں نیکیاں دے اندر اضافہ فرماندہ رہے. حضرات اج دا اے خطبہ جمعۃ المبارک دے اندر جس مقام تو قرآن پاک دی ایک آیت دا ٹکڑا تساں احباب دے سامنے تلاوت کیتا. رب العالمین نے اس مقام تے اللہ تعالیٰ نے رشتیاں دا ذکر فرمایا جڑے اللہ تعالیٰ نے دنیا تے رشتے بنائے نے. کتے باپ دا رشتہ ہے، کتے بھائی دا رشتہ ہے، کتے اللہ دا تے اپنے بندے دا رشتہ ہے. اللہ پاک نے ہر رشتے دی خوشبو الگ رکھی ہے. لیکن میں آج دی خطبہ جمعۃ المبارک دے اندر جس رشتے دی تو پہچان کروانا چاہنا، جس رشتے دے بارے میں گفتگو کرنا چاہنا، اگر وہ رشتہ ماں دے روپ اندر ہوئے تے آلہ ہے، اگر وہ رشتہ بیٹی دے روپ اندر ہوئے تے آلہ تے افضل ہے، اگر اے ہوئی رشتہ بہن دے روپ اندر ہوئے تے اللہ تعالیٰ نے افضلیت عطا فرمائی ہے. حضرات بہن دا اسلام اندر مقام کی ہے بڑا کم تساں دیکھیا ہوئے گا یا سنیا ہوئے گا. اللہ تعالیٰ دا بھی ایک انسان دے نال رشتہ ہے، نبی پاک دا بھی اپنی امت دے نال ایک بڑا ہی خاص تے اہم رشتہ ہے. اسی طرح ماں باپ دا اپنی اولاد دے نال بڑا اہم تے خاص رشتہ ہے. حضرات عورت اللہ تعالیٰ نے جس روپ اندر بھی رکھی ہوئے، اگر ماں دے روپ اندر اللہ نے پیراں دے نیچے جنت رکھ دیتی ہے، اگر بیٹی دے روپ اندر اللہ نے جہنم دے سامنے بیٹی کو ٹال بنا دیتا ہے، اگر بہن دے روپ اندر عورت اللہ تعالیٰ نے جنت جان دا سبب بنا دیتا ہے. حضرات سانو رشتیاں دیاں پہچانا بھول گئیاں، اس وجہ تو اسی غم زدہ تے پریشانی دے اندر رومال آتا ہے، رومال دے زندگی دے ایام پہ گزارنے ہاں. آئیے توجہ کرنا ذرا، میں آج دے اس مختصر ٹائم دے اندر ایک رشتے دی پہچان کروانا چاہنا اور چند قرآن پاک دی آیات نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے چند فرمان تو صحباب دے سامنے گوش گزار کرنا چاہنا. حضرات بڑا ہمہ گوش ہو کے محبت دے نال توجہ دے نال گوڈے چھڑ کے نبی پاک نے جمعے والے دن کوئی بھی دن ہوئے مسجد اندر آ کے گوڈیاں نو پکڑن تو نبی پاک علیہ السلام نے منع فرمایا. جتھے جگہ مل جائے محبت دے نال بیٹھ کے خطیب دے باز وہ سننا ایک بہت بڑا اجر و ثواب ہے. توجہ کرنا ذرا، قرآن پاک دے اندر اللہ پاک نے ایک رشتے دی پہچان کروائی ہے. میں تساں احباب دے سامنے وہ رشتہ بہن دا رشتہ ہے، تساں بیٹی دا عنوان ماں باپ دی عظمت بڑی سنی ہے. آج جڑے رشتے دی پہچان کروانا چاہنا، اسی اس رشتے تو کنیاں کتران لگ پہ بڑے دور چلے گیا. توجہ کرنا ذرا، میری دعا ہے اللہ میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سب ساریاں اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے. قرآن پاک بل ذرا غور کرنا ذرا، اللہ پاک نے بڑے اہم احسن انداز دے نال قرآن پاک اپنے آخری نبی جنہ دا نام محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل فرمایا. توجہ کرنا عزیزان من میرے مسلمان میرا اس بات پر غور کرنا، رب العالمین نے قرآن اپنے پیغمبر دے سینے تے نازل فرمایا. میرے آبیرہ قرآن اللہ دا ساریاں کتاباں چو اللہ، ساریاں کتاباں چو افضل
اور جس پیغمبر دے سینے تے آیا او نبی سارے نبیاں چو اللہ نے افضل تے اعلیٰ بنایا اس پیغمبر دا نام کیے جنہوں آمینہ دا در یتیم محمد کیا جاندہ صلی اللہ علیہ وسلم میرے آبیرہ میرے پیغمبر دے سینے تے قرآن آیا اور مالک نے قرآن پاک دے اندر اس بات دا ذکر فرمایا توجہ کرنا ذرا فرمایا یا ایوہ الناس اتقوا ربکم الذی ہمایا دنیا کائنات دے لوگوں دنیا تے زندگی بسر کرنے والوں میرے آبیرہ الناس دا لفظ قرآن پاک دے اندر جتھے بھی آ جائے اللہ تعالیٰ نے صرف مسلمانوں مخاطب نہیں فرمایا ادھر لوگوں اللہ تعالیٰ نے نبی دی امت رو مخاطب نہیں فرمایا اللہ الناس ساری کائنات رو مخاطب فرمایا آکھے آئیا ایوہ الناس اتقوا ربکم الذی میرے امیر اللہ فرماندے کائنات دے لوگوں اللہ نے سب کو پہلا اس آیت دے اندر اپنی غری کائنات کو مخاطب فرمایا آکھے ایوہ الناس اتقوا ربکم الذی فرمایا کائنات دے لوگوں اللہ دے کولوں ڈر جاؤ ربکم الذی خلقکم فرمایا اللہ کون ہے اللہ ہوئے جنہ ساری کائنات رو پیدا فرمایا آکھیا جنہیں جس مالک نے توڑے جوڑے جوڑے بنائے ایک عورت تے ایک مرد میرے امیرہ توجہ کرنا اللہ تعالیٰ نے اماں دی حوا تے بابا دی آدم دے ذریعے اس دنیا کائنات دا نظام بنایا میرے امیرہ تے اللہ تعالیٰ نے پہلے پہچان اپنی کروائی آکھیا میں او مالکا جنہیں دنیا نو پیدا کیتا ہے نو اے ساری کائنات نو بنان والا میں بادشاہ میں کلاما میرا شریک کوئی نہیں میرے امیرہ پھر پہچان کروائی دوجی پہچان سنے آنی فرمایا توڑا ایک توڑے اندر میرا نبی آگیا میرا رسول آیا جنہوں دنیا محمد کہندی صلی اللہ علیہ وسلم پہلا حق میرا تے دوجا مصطفیٰ دا تیجا حق سانتوڑے جوڑے جوڑے بنا دیتے نے میرے آمیرہ فرمایا ماں باپ دا بھی حق اگر اللہ دا حق نبی دا حق وادی تے والدین دا بھی حق وادی تے بھائیاں دا بھی حق وادی تے بہنان دا بھی حق میرے آمیرہ میرے معاشرے دے اندر آج نظر دعا کے ویکتے صحیح نہ میرے آمیرہ کیرا محلہ کیرا علاقہ اجدہ روز آئے دن نمیاں تو نمیاں خبرہ ہمدہ حضرت پین رشتہ میرے آمیرہ ماں باپ دنیا تو چلا گیا آج بہن بچ گئی ہے باپ بہن دا حق دے قبضہ کر کے بہ گیا ماں باپ دنیا تو چلا گیا تھے نے آکے شرطاں لا دیتیاں نے میرے آمیرہ بہن اسلام میرے پیغمبر دے آؤں تو پہلا میں عورت نو برا سمجھیا جانا میرے آمیرہ عورت اگر بیٹی دے روح اندر نو انہوں زندہ مار دیتا جانا اگر حضرات اگر بیوہ ہو جاندی نو لوگ برائی دی دعوت دے دے ادھر برائی کرو نو میرے پیغمبر آئے کوئی نہیں میرے نبی دے آؤں تو پہلا عورت دی عزت کوئی نہیں میرے محمد آئے نے اللہ نے عورت نو عزت عطا فرما دیتی ہے نو میرے امیراج ساڑھے معاشرے دے اندر نبی پاک دا کلمہ پڑھن والا اپنے آپ نو مومن کہلان والا اپنے آپ نو مسلمان کہلان والا مسلمان ہوندہ دعویٰ کرن والا اج نبی دا کلمہ پڑھے آگے تے پہنا دے حق تے قبضہ کرن والے آؤ اپنی بہن دا حق نجائز اپنا قبضہ کرن والے آؤ
تے آندا کی آندا بہنا اج ماں باپ دنیا تو چلا گیا اج تو بعد ساڈے سامنے حصے دا وراثت دا ذکر بھی نہیں کرنا اگر حصہ لینا ہی تے اتوں چلی جاؤ دوبارہ ساڈے دروازے تے نہ آویں میرے امیرا کلمہ پڑھے تو مسلمان ہوندا دعویٰ کرے تے اپنی بہناں دے حق تے نجائز قبضے کرن والے آؤ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے آقا فرماندے نے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دی روایت میرے امیرا بخاری دے اندر میرے پیغمبر دا غلام میرے نبی دا جانشار حضرت عبداللہ فرماندے نے میں نبی پاک علیہ السلام دے کولوں سنیا آقا فرماندے نے جڑا بندہ کسے دے حق تے نجائز قبضہ کرن والا جڑی امانت دے اندر خیانت کرن والا بندہ اللہ دے سامنے اللہ تعالی دا جدوں میدان محشر لگ جاوے گا تے وہ بندہ جڑا نجائز حق تے قبضے کرن والا میرے آبیرا امانت دے اندر خیانت کرن والا بندہ سامنے آ جائے گا اپنی بہناں دیاں جائیداداں تے قبضے کرن والا سامنے کھڑا ہے نا تے اللہ فرمان گے ہاں اپنی بہن دے حق تے نجائز قبضہ کرن والے کتھے جائیداد اپنی بہن دا پلاٹ کھان والے آؤ کتھے پلاٹ کتھے جائیداد کتھے نا آمدہ سونیا کملہ سونیا ہوتے دنیا تے رہ گیا میرے امیرہ تے اللہ فرمان دے نے او دنیا تے نہیں رہ گیا او ویخ جہنم دے اندر تیری پیر دا پلاٹ نظر پیا ہوندا وے حضرت عبداللہ فرمان دے نے فرمایا جا چلا جا اللہ فرمان گے جا چلا جا او لے کے جائیداد اپنی پیر نو واپس دے کے آنا اب میرے امیرہ یہ بندہ دور دا جائے گا تے جا کے نہ جہنم دے اندر چھلانگ لاوے گا او پلاٹ حاصل کرن دی وجہ تو کہ میں پلاٹ لیواں اپنی بہن نو دے دیواں میرے امیرہ اللہ فرمان دے نے جدوں بندہ چلا گیا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرمان دے نے دوڑدا ہویا گیا میں لیا کے جائیداد اپنی بہن نو دیواں میرے امیرہ میں عذاب تو بچ جاواں گا حضرت عبداللہ فرمان دے میں نبی پاک دے کولوں سنیا نا آقا فرمان دے نے جدوں بندہ چھلانگ لائے گا او پلاٹ تے او زمین جڑی ہے نا زمین دے اندر جہنم دے اندر اتر دی جائے گی اے بندہ پیچھے دوڑ لاندا جائے گا میرے ابیرا حتیٰ کہ ایسا دن آئے گا اے بے ایمان بندہ جہنم دی سب تو تھلی وادی دے اندر پہنچ جائے گا میرے ابیرا نجائز حق دے قبضہ کرنا حضرات میں تھے لکھے آئے نا آج پین دروازے تھے آئی آمدہ میرے دروازے تھے نہ آیا کر میرے گھر دے اندر نہ آیا کر تیرے آن دے نال میری بیوی دے نال میریاں لڑائیاں ہوندیاں نے جدوں تو آ جانی ہے تیرے آن دے نال میرے گھر دے اندر ہنیر پہ جاندے لڑائیاں پہ جاندیاں نے میرے امیرہ تینوں وقت یاد نہیں رہا جدوں چھوٹیاں ہوندیاں تو سکول جانا تیری پیر تیرا بازو پکڑ کے تینوں سکول دے اندر لے جان والی تینوں سکولوں واپس لے آن والی میرے امیرہ میں تے دیکھے آئے نا جو بارش بڑی تیز نال ہو رہی ہے نا جو پہن نے چھتری پھڑی ہے نا بارش آئی تھے اپنے نکے ویر نو دیکھے آؤ چھتری دا سایہ دے اوپر کر دیتا نا آپ بارش دے اندر بھیج رہی ہے نا اے محبتی بہن دی میرے امیرہ جنوں تو گلہ کرنا میں جنہیں نال برا سلوک کرنا میں نا ایسے بھی بد نصیب لوگ نے نا اپنی بہناں نو گالیاں کھڑن والے طرح دیاں گندیاں گالاں کھڑن والے میرے امیرہ میرے پیغمبر فرما دے نے جڑا بندہ اپنی بہن نو ایک گالی نکال دائے نا اللہ پاک اس بندے دی قبر دے اندر ایک بچھو دا اضافہ فرما دے نے میرے امیرہ گالاں نہ کھڑیا کر اینا نوانیاں دنال پیار کریا کر اینا ایک نہ ایک دن اپنے گھر اندر چلے جانا ہے ایک نہ ایک دن تیرا کار چھڑ کے اینا چلے جانا میں نا لوگوں میں تے ویکھے آئے نا آج ویر دے گھر اندر بیٹا پیدا ہویا نا
اینوں خوشیاں بڑیاں نے گفٹ پیک پہ کرواندی ہے لوگاں نو دس دیے ویکھو اللہ تعالیٰ نے میرے ویر نو چن جیا پتر عطا فرما دیتا ہے نا ادھر توجہ کرنا میلا دور رہن والی پین آ جاندی ہے نا راتوں رات آئی ویر دے گھر اندر خوشیاں بڑیاں ہاں میرے امیرا خوشیاں انہاں نو ہوندیاں نے جنہاں نو پیار ہوندا جنہاں نو محبتاں ہویا کردیاں نے ہاں میرے امیرا ساڈے معاشرے دے اندر عورت دی عزت کوئی نہیں عورت دا مقام کوئی نہیں اللہ تعالیٰ نے عورت اگر ماں بنائی ہے اللہ نے دے قدماں دے اندر جنت رکھ دیتی ہے نا اللہ فرماندے نے اگر عورت تیری بیٹی کل قیامت دا دن ہوئے گا اللہ جہنم دے اگے کھڑا کر دے گا بیٹی دی وجہ تو اللہ تینوں جہنم تو عذاب فرما لیں گے اگر عورت بہن اے دے نال شفقت کرم دی وجہ تو اے دے نال پیار کرم دی وجہ تو آسماناں دا رب تینوں جنت دا حقدار بنا دے گا فرمایا بہن اور بیٹی اور ماں کسے روپ اندر بھی عورت ہوئے اللہ تعالیٰ نے عورت نو مقام عطا فرمایا عورت نو عزت عطا فرمائی ہے اگر تسی جا کے دیکھ لو روزانہ دی بنیاد تے روز فون آندے نے قاری صاحب میں اپنے بھائی دے کولوں حصہ منگیا جائیداد منگی ہے تے آندے نے اج تو بعد جائیداد لے جا حصہ لے جا اج تو بعد تو میرے گھر نہیں ہونا اگر کسی دی بہن دی عزت دا خیال کرے گا اللہ تیری بہن دی بھی عزت دا خیال کرے گا اپنی بہنوں دے نال نفرت نہیں کرنی نبی پاک نے تے محبت دا درس دیتا ہے نبی پاک نے صلہ رحمی دا درس دیتا ہے تو کون ہے کہ نبی دا کلمہ پڑھ کے اپنے خونی رشتیاں دے نال تو قطع رحمی کر دے میں نبی پاک فرماندے نے جیڑا بندہ اے رشتہ توڑن والا خونی رشتہ پہنا بھائیاں دا رشتہ ماں باپ دا رشتہ توڑن والا بندہ نبی پاک نے فرمایا کل قیامت والے دن اللہ پاک انہوں جنت دی خوشبو تو بھی دور فرما دے ونگے اللہ ایسے بدبخت نو جہنم دا بالن بنا دے ونگے جڑا بندہ قطع رحمی کرن والا رشتے توڑن والا نبی پاک علیہ السلام دے صحابہ ایک جنگ دے اندر لڑ رہے نے تے لڑدیاں کچھ لوگ کچھ قبیلہ گرفتار کیتا لے کے آئے تے میرے پیغمبر علیہ السلام دے دشمن حاتم تائی میرے نبی دا دشمن ہے سخی ہے ایدہ بیٹا عدی دا نام ہے تے ایدی بہن نو نبی پاک دے صحابہ لے کے آئے قافلہ سارا کھڑا ہے آتے نو میں دساں جس مرشد دا کلمہ پڑھے ہے میرے پیغمبر نے کافران دیاں پہنانوں سینے لا کے عزتاں دیتیاں نے تو اپنیاں پہنانوں عزت نہ دے میں انہوں وقار نہ دے میں انہوں اچھی زندگی گزارن نہ دے میں تینوں کنے حق دیتا ہے کہ رسول اللہ دا کلمہ پڑھ کے تو اپنیاں پہنان دا ہمیشہ واسطے اپنا دروازہ بند کر دے میں عدیدی پہن گرفتار ہو کے میرے پیغمبر دے صحابہ لے کے آئے میرے نبی علیہ السلام نو دسیا گیا سونے آپ عدیدی بہن آئیے عزیزان من میرے مسلمان میرا اس بات وال توجہ کرنا غور کرنا میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے میں فرمایا سارے آنوں دور کر دے میرے آبیرہ حاتم تائی دی بیٹی ہے نا عدیدی بہن آئیے انہوں اس کمرے دے اندر چھڑ دیتا جائے جس کمرے دے اندر ادھے کرنا دے اندر قرآن پڑھن دیاں آوازاں پہ جاون جس کمرے دے اندر ادھے کرنا دے اندر قرآن دیاں آوازاں پہ جاون میرے امیرہ حضرات توجہ کرنا ذرا عدیدی پہنوں نہ ایک کمرے دے اندر بند کر دیتا گیا تے نمازاں ہو رہی نے قرآن پڑھیا جا رہا ہے میرے امیرہ تے ایک دن ایسا آیا میرے پیغمبر علیہ السلام اندر گئے نے جو کمرے دے اندر گئے نے نا عدیدی پہن نے لکھیا ہجے کلمہ نہیں پڑھیا کافر میرے امیرہ دائرہ
सलाम दे अंदर एदा हजे कोई भी ताल्लुक कोई नहीं। मेरे अमीरा अदीदी पैर एन कमरे दे अंदर मेरे मुर्शद पाक ने ना एन दरवाजा खोलिया कमरे दा, अल्लाह दे नबी अंदर चले जाते ने ते चलदियां चलदियां इन्हें वेखिया कि जेड़ा मुसलमाना दा नबी और जेड़ा आमीना दा लाल जेड़ा आमीना दा दुर्रे यतीम और जिन्हों दुनिया मुहम्मद कहंदी सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी दा नाम आवे शौक नाल आमीना दे लाल दी जात दूर पड़िया कर, अल्लाह तेरी आज़माइशां दूर फरमा देवनगे। मेरे अमीरा मेरे आका आए ने ते अदीदी भैन जेड़ी है ना दौड़दी हुई दौड़दियां एक नुक्कर दे अंदर जाके बैठ जाती है, अपना आप कुटिया ते बैठ जाती है ना। मेरे अमीरा मेरे पाक नबी आए ने, मेरे नबी दियां अखियां दे अंदर आंसुआं दियां चढ़ियां लग गईयां ते अंज सर ते हाथ रखे आवे आखिया तू अदीदी भैन साडी भी भैन बेटा, इत्थे इज्जतां दियां हिफाजतां कीतियां जांदियां ने, इत्थे इज्जतां लुटियां नहीं जांदियां। मेरे अमीरा कलमा पढ़ के कमली वाले मुर्शद किसी दी इज्जत दे हाथ पान तो पहला नबी पाक दी जिंदगी दा वाकया याद कर लिया कर। मेरे आका फरमांदे ने बेटी परेशान ना हो गमज़दा ना हो, इत्थे सारे बहन वाले इज्जतां दे रखवाले बैठे ने। मेरे अमीरा मेरे पैगंबर ने आके आंदी सोनिया कमली वाले मैं अपने दीर नूं मिलना चाहनी हूं। मेरे अमीरा मेरे पैगंबर फरमांदे ने मेरे सहाबा आओ ते सही ना ऐसा अदीदी बहन नूं लै जाओ, इनू लै जाओ इहदे भाई दे नाल मुलाकातां करवाओ ना। मेरे अमीरा सवारियां दित्तियां गईयां ते सफर करदियां करदियां चलदियां मेरे अमीरा सामने वेखिया अली बिन खड़ा है, अली बिन खातम ताई अपने लश्कर दे नाल खड़ा है ना। आंदा तलवारां सीधियां कर लो, मुहम्मद दे गुलाम आ रहे ने, मुहम्मद दे जानिसार आ रहे ने। मेरे अमीरा ते तलवारां सीधियां कीतियां ना ते अदी आंदा ठहर जाओ इन्हां दे काफले दे अंदर मेरी मां जम्मी भैन आ रही है ना, इन्हां दे काफले दे अंदर मेरी भैन आ रही है, तलवारां थल्ले कर लवो ना। मेरे अमीरा की भैन सामने आई है ते दौड़दी अपने वीर दे कोल आई है ना। मेरे अमीरा ते धक्का दे देंदा है, आंदा ठहर जा मेरे सवालों दे जवाब देना। मेरे अमीरा ते आंदी है वीरा की सवाल की जवाब है ना, मैं ते बड़े तरले पाए ने, मैं अपने वीरे नूं मिलना चाहनी हूं। मेरे अमीरा ते अदी बोलिया आंदा दस मुहम्मद सहाबा दे अंदर इन्नियां रातां गुजार के आई है, तेरी इज्जत भी महफूज रही है कि कोई नहीं। मेरे अमीरा थप्पड़ मारे जोर दी मुंह ते आंदी है जावेदियां गैरतां वाला तू होंदा ते मैनू मैदान दे अंदर कलियां छड़ के ना जांदा। अज तक मेरी इन्नी उम्र हो गई है ना, इन्नी इज्जत मैं तेरियां अखां दे अंदर नहीं वेखी जिन्नी इज्जत नबी ते नबी दे सहाबा दे अंदर, जितनी शर्मो हया वाले मेरे पैगंबर दे गुलाम ने, मेरे नबी दे जानिशान ने। मेरे अमीरा ते बोल के आंदी है सुन वे वीरा ऐ जेड़े वांग फकीरा, ओ सुन वे वीरा ऐ जेड़े वांग फकीरा नाल मेरे नहीं आए, पैरों नंगे जुतियां खजियां बालियां गल टाट जिन्हां ने पाए तकिया नहीं इन्हां मेरे ताई सुन इन्हां दा खाला, गल करन वाला को पीर इन्हां दा जिदा नाम मुहम्मद आला सल्लल्लाहु अलैहि वसल्लम। आंदी इन्नियां गैरतां तेरे अंदर ने जिन्नियां इज्जतां वाले मुहम्मद दे सहाबा ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे अमीरा कौन मेरे पैगंबर दे जानिशान जिन्हां गैर काफर दी भैन दे नाल भी हुस्न सलूक कीता है ना, जिन्हां काफर दी भैन दे नाल भी मुहब्बत दे
نال انداز نال پیش آئے نے نا میرے امیرا میں تیرے ایمان نو جنجوڑنا چاہنا آخر دے اندر توجہ کرنا دینا آج ویر میرے امیرا ویر جدوں خوشیاں دے موقع ہوندے نے نا صورت لے کے سب تو پہلا تیرے کارون والی نو پہن کے آ جاندا ہے میرے امیرا توجہ کرنا دینا آج ویر نو کچھ ہو جاوے نا ساری ساری رات لاری اڈیاں دے اندر گڈیاں دا انتظار کرنا والی نو پہن کے آ جاندا ہے میرے امیرا تینوں دن نو کھانا بنا کے دین والی نو تیریاں جتیاں پالش کرن والی نو پہن کے آ جاندا ہے تینوں سوٹ استری کر کے دین والی نو پہن کے آ جاندا ہے میرے امیرا تینوں بڑے اہم رشتے دی پہچان کرا جاواں اج ویر باہر دے ملک جا رہے آوے تے پہن آ جاندی آندی ویرا او جتھے پیر ہووی اوتھے ہی خیر ہووی میرے امیرا تیری تنہائیاں دے اندر تو کر نہیں تیرے واسطے دعاواں کرن والی نو بہن کے آ جاندا ہے میرے امیرا توجہ کرنا درا پین پین میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام میرے آقا نے حسن سلوک دا درد دیتا ہے نا حضرت علی علی رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دا غلام کہندے نے حضرت علی فرماندے نے او لوگو جدوں پہناں دے گھر اندر جاؤ نا کچھ نہ کچھ انہاں واسطے لے کے جایا کر کچھ نہ کچھ انہاں واسطے ضرور لے کے جانا خالی ہاتھ بہناں دے گھر اندر نہیں جائیدا میرے امیرا میرے پیغمبر حضرت علی تے محبت دا درس دے رہے نے میرے آقا محبت دا پیغام دے رہے نے نا فرمایا لوگوں اپنے ہم شیران دے نال محبت کرنی ہے نا عید دے دن اوندے نے نا ہم میرے امیرا گھر دے اندر ہر چیز میسر موجود ہے نا خاوند دا مال بھی موجود ہے گھر دے اندر ہر چیز دی سہولت ہے نا تے پھر بھی بہن جیڑی ہے نا گلیاں دے اندر اپنے ویراں دیاں راواں تک دی ہے نا آندی ہے اللہ کیڑا ویلا آوے تے میرا ویر عید لے کے آوے ہر چیز گھر دے اندر تیریاں راواں تکن والی نو پہن کے آ جاندا ہے میرے امیرا جو تو انہاں دے دروازیاں تے نہ جاویں دروازے تے جایا کر انہاں واسطے عید لے کے جایا کرنا اج ویر آیا دروازے تے عید لے کے آیا تے سہیلیاں نو دس دیے آندی دیکھو میرا ویر آیا میرا بھائی عید لے کے آیا میرے امیرا انہاں دے دروازیاں تے جایا کر انہاں نو کدی کدی اپنے گھر اندر بلایا کر میرے مرشد پاک فرماندے نے جس گھر دے اندر ہمشیرہ پین کھانا کھوندی ہے نا اللہ رزق دے اندر برکتاں دا نزول فرما دیندے نے اللہ رزق دے اندر رحمتاں برکتاں دا نزول فرما دیندے نے میرے امیرا توجہ کرنا نفرت اپنیاں پہناں نال نہیں کرنی تیریاں دولتاں نو کی کرنا میں تیرے عمریاں نو تے حجاں نو کی کرنا میں نا تیری پہن غریب انہاں نو دو ٹائم دا کھانا بھی میسر کوئی نہیں تے آپ تو عمرہ کرے تیرا عمرہ قبول نہیں ہو سکتا کہ تیرے پہن دے گھر دے اندر کھانا میسر نہ ہوئے میرے امیرا میں تے ویکھیا اج پہن غریب ہے نا غریبی دے تانے دین والے آؤ آج رات ٹھٹھا کرن والے آؤ مذاق کرن والے آؤ کدی انہاں نمانیاں دے کولو پوچھیا کر انہاں دے گھر زندگی ایام کیویں دے پہ گزر دینے نا میرے امیرا توجہ کرنا نا آج باپ چلا گیا آج ماں دنیا تو چلی گئی ہے نا تو بیوی پیچھے لگ کے اپنی بہن واسطے دروازے بند نہیں کرنے انہاں نال اس نے سلوک کرنا پیار کرنا ہے میرے امیرا توجہ کرنا نا آج تو کرنا آمیں تیری پیر ساری رات انتظار کر دی رہے تو باہر عیاشیاں کردہ رہے تے میسج کرے کر دے اندر جو بنے تو کھا لیا تے اچھا کھانا تو باہروں کھاویں میرے امیرا او پہنے جڑی صبر کر کے تیریاں گالاں میں سن دیے تیرے رویے بھی دیکھ کے نا پھر بھی تیرے نال پیار کر دیے تیرے واسطے دعاواں کر دیے میرے امیرا میں تے
ویکھیا ہوئے نا کئی ایسے بھی نوجوان نے نا گھر دے اندر لڑائیاں جھگڑے پہ کھڑدے نے نا اج ایک ویلا آیا وے اج ایسا ویلا آیا پہم دی ڈولی اٹھدی پئی ہے نا تے کئی آنسواں دے نال روندے نے آنسو بہاندے نے تے رو کے آندے نے پینا میں مذاق کدے نال کراں گا میں محبتاں کدے نال کراں گا میں تنگ کنوں کراں گا تو تے جا رہی ہے میرے امیرا آخری جدوں بہن دیاں ڈولیاں اٹھدیاں نے نا تے کئی ویر آنسو بہاندے نظر آندے نے نا آندے نے پینا میں مذاق کدے نال کراں گا میں تنگ کنوں کراں گا تو تے اج ہمیشہ واسطے جا رہی ہے نا میرے امیرا دن آم تو پہلا پتہ نہیں تیرے پہن دے نال اگلے گھر دے اندر کی سلوک کیتا جائے گا اوتھے کوئی تنگ کرن والا تینوں تنگ اس وجہ تو کر دیے نا اج چوری ٹوٹ جاوے نا آندی امیرا میں فلاں دکان تے جانا میں چوریاں نویاں لے کے آواں گی اپنے بابے نو آندی بابا آؤ میرے ساتھ چلو نا میری چوری ٹوٹ گئی ہے میں بازار اندر لے کے دیو نا انہوں پتہ ہے اگلے گھر دے اندر جا کے انہاں ناز نخرے برداشت کرنے والا کوئی نظر نہیں آئے گا میرے امیرہ توجہ کرنا درہ میں گل مقدی مقامہ میرے پیغمبر حنیم دا علاقہ حنیم دا علاقہ میرے پیغمبر دے جانی سارنا اینو جنگ پہ کر دینے لڑ دیاں میرے امیرہ بول کرنا توجہ کرنا درہ اینو جنگ دے اندر لڑ دیاں نا جدوں فتح ہوئی ہے نا میرے پیغمبر دے صحابہ آ رہے نے میرے نبی دے جانی سارا آ رہے نے نا میرے امیرہ ایک قافلہ لے کے میرے نبی دے سامنے لے آیا گیا آکھیا سونیا اے مال بھی آیا وے اے قافلے والیاں نو اساں قید کر کے لے کے آیا او پہنا دے نفرت کرنے والے آتے من آمینہ دے لال دی گل سناوا میرے پیغمبر دے جانی سار آئے نے میرے نبی دے فداکار آئے نے آنکھیا کملی والے اے قافلہ لے کے آئے اے مال بھی لے کے آئے میرے امیرہ حنیم دا میدان آقا کدی سجے ویندے نے کدی کھبے ویندے نے کدی پیچھے ویندے نے تے ویندیاں میرے پیغمبر دیاں اکھاں دے اندر آنسو آگے میرے مرشد پاک رہی جا رہے نے تے میرے پیغمبر دے جانی سار آئے نے آکے آمدے نے سونے کملی والے کی گل کیوں پہ روندے ہو نا فرمایا سوا میرے صحابہ اے او جگہ جد دھگاتے نا میں اپنا بچپن گزاریا میری ماں حلیمہ اور دودھ دی ماں میری حلیمہ نے نا اس علاقے دے اندر میرے نال پیار کیتا میرے نال محبتاں کیتیاں میری پیر سیما مینوں ایتھے چلان دی رہی ہے آجڑا درخت نظر آ رہا وے نا اس درخت دے کول میری انگلی پھڑ کے میری پیر مینوں چلان دی رہی ہے میرے امیرہ جمینوں اپنی رضائی پہن دیاں محبتاں یاد آئیاں تے کسے آ کے دسیا کملی والے ایسے قافلے دے اندر ایک عورت آئی ہے نا آ کے آمدی ہے میں تواڈے مرشد پاک نو ملنا چاہنی ہوں میں آمینہ دے در یتیم جنہوں کے آ جاندہ محمد صلی اللہ علیہ وسلم میں ملاقاتاں کرنیاں چاہنیاں میرے امیرہ آقا فرمان دے میں لے آؤ کون عورت کون ہے میرے امیرہ سامنے آئی ہے نا تے میرے پیغمبر میں دیکھی جا رہی ہے میرے آقا علیہ السلام دا وضحا دا چہرہ ویکھے آؤ میرے پیغمبر دیاں ملیلی دا سجا دیاں کالیاں ظلفاں دیاں زیارتاں پئی کر دیے نا میرے امیرہ تے رو کے آمدی سونے پیشانیاں جے میں کون میرے امیرہ کلمہ پڑھے آئی نا نبی پاک دا کلمہ پڑھ کے اپنی پہناں دے جائیداداں تے قبضے کرنے والے اپنی پہن دا حق مارن والے اپنی پہناں نو گالاں کڈن والے بیوی پیچھے لگ کے آمنا دروازے بند نے نا انہاں نو اس کرام دے اندر آن دیا کرنا تینوں ملن واسطے نہیں ہوندیاں اس چار پائی نو ویکھن ہوندیاں نے نا
जिस चार पाई ते बह के बुढ़ी मां हाथ उठा के दुआवां करदी सी ना, उस चार पाई नूं वेखण आउंदियां ने जिथे बाबा बह के जदों मैं आउंदी सां खड़ा हो के मेरा बाबा मेरा मत्था भी चुमदा सी, मेरे नाल प्यार भी करदा सी ना। आ मेरे अमीरा को कर मां बाप दा वेखण वास्ते आउंदियां ने, इन्हां वास्ते दरवाजे बंद ना करया कर। आ तेनों मैं मुर्शद पाक दी गल सुनावां, है जो मेरे पैगंबर दे सामने औरत आई है ना, आके आउंदी है कमली वाले आओ मैनू पहचाने आगे मैं कौन आ। मेरे अमीरा ते मुर्शद पाक फरमाते ने, फरमाया मैं तेनू पहचाने कोई नहीं। आ मेरे अमीरा तवज्जो करना, जो भैन ते भरा कई सालों तो बाद अज मुलाकात हो रही ने। आ मेरे अमीरा ते मेरे पैगंबर दी भैन शीमा इंज सामने खड़ी है, नाले नबी पाक नूं वेंदी है ते आंसू बहांदी है ना, ते रो के अपना तारफ करवाया ते आंदी है सुन मेरा ओ सुन में पीर पीरा दिया पीरा, तू बैठा है विच कचहरी मैं परदेसां ओ दूर दुराडी, ते गल सुन एक मेरी असी गरीब कंगाल माने ते तुसी सरदार उचेड़े और दुख दर्दां दिया मैं गल्ला करनिया अज नाल ने तेरे निकिया होंदिया मैं देखी तेरी शक्ल प्यारी, ते बुढ़िया होया अज आके देखी अज मैं दूजी बारी, तू साडे घर विच ओ परमश पाई ते गल्लां याद कराइया। मेरे पैगंबर फरमांदे ने तू कौन है, ते मेरे आका नू तारफ करवा रही है, ते रो के आंदी है मैं शीमा मेरी मां हलीमा, ते असियां तेरियां दाइयां मां मेरी तेनू दुध पिलाउंदी ते मैं सा तेनू चांदी, मैं नाल मुहब्बत ओ तेनू चांदी, ते सारा दिन खडांदी। अज तू बन गया है ओ पीर जगां दा, ते पाया ईशान उचेड़ा सहाबा तेरे ओ पकड़ लिया ए कौम कबीला मेरा, आज मैं वीरा रो के भैन कहती आज मैं वीरा कैदन बन के आईया तेरे दीवारे, ऐ गल सुन के छम छम रो पे अल्लाह दे नबी सहारे, मोडियों तो कंबल ला के हजरत पेट बिछाया, बैठ जा पीछा हेठ बिछा कर शीमा कारण अदबा नाल बिठाया,
نفرت کی تھی صحابہ نے غیر مذہب دی مائی کمبل پاک مزمل حضرت تے کیوں اس دے ہیٹھ بچھائی نبی کے نہ نفرت کریو اے لپ ٹول لے آندی ایشی ماں میری پین رضائی مینو رہیے کھڈاندی حکم دیتا صحابہ تائی تے پاک رسول سہارے چھڈ دیو کہتی چھڈ دیو کہتی چھڈ دیو کہتی سارے جد حضرت فرمایا پین شیما سنے کہتیاں اٹھے کلمہ بلایا چھڈ دیو کہتی چھڈ دیو کہتی جد حضرت فرمایا پین شیما سنیا کہہ دیا اٹھ کلمہ بول سنایا پین دی محبت میرے مصطفیٰ نے اپنی بہن دا ادب کیتا سارے صحابہ بھی ویکھیا میرے پیغمبر دے صحابہ نہیں ویکھیا کافر جڑے قبیلے دے اندر انہاں سارے ویکھیا بہن دا ادب کر دیا مصطفیٰ نو سارے کلمہ پڑھیا دائرہ اسلام اندر داخل ہو گئے تو آج نبی دا کلمہ پڑھ کے تیرے کولوں گھر دے اندر تے بہن موجود ہے محلے دی کسے دی بہن دی تیری اکھاں اندر حیا کوئی نہیں تیرے کو عزت کوئی نہیں بات دریر بے ایمان گندا غلیظ وہ انسان بندا ہے جدے ویکھ کے کسے دی بہن راستہ چھڈ دے کسے دی بہن راستہ تبدیل کر لوے نبی دا کلمہ پڑھ کے تو بہن دی جائیداد تے قبضہ کر کے تو عمرہ کردا پھرے تو حج کردا پھرے اللہ جل جلال دی قسم ہے عمرہ تیرے واسطے گلے دا پھندا بن جائے گا اے حج تیرے واسطے جہنم جان دا سبب بن جائے گا جڑا بندہ اپنی پہنا دے حق دے نجائز قبضے کرنے والا تعلق توڑن والا پہنا نو گالا کٹن والا کل قیامت دا دن ہوئے گا میرے مرشد پاک نے فرمایا اللہ پاک رکھے بدبخت نو بے ایمان تے ظالم انسان نو جہنم دا بالن بنا دے ورگے او پہنا تے محبت کرم دی جگہ میں پہنا ڈالتے پیار کرنا مدینے والی سرکار نے دسیا حضرات آج دے جمعہ دا اے کوئی میسج اے کوئی پیغام ہے رشتہ میری پہن دا تیرے نال بڑا اہم ہے ماں باپ دا روپ ہوندیاں نے پہنا وڈیاں انہاں دے نال حسن سلوک کرنا نہیں کہ انہاں دے نال قطع رحمی کرنا انہاں نال پیار کر اللہ دی قسم اللہ تیرے رزق دی اندر رحمتاں برکتاں دا نزول فرما دے ونگے اللہ تیریاں تنگیاں آسان کر دے ونگے اجڑے پہنا واسطے اپنے دروازے بند کر دے نے اللہ پاک تنگیاں دے اندر ازمائشاں دے اندر پریشانیاں اندر مبتلا کر دیتے ہیں حضرات میرے پیغمبر نے کافر دی فہم دے نال حسن سلوک کیتا ہے تیری ماں جمی فہم کئی سالہ تو آج ویر تیرے کہن تے تیری پہن نے رشتہ کیتا ہے میں اپنی گناہگار رکھا نال ویکھیا انج فون کر دیئے پہنو آندی ویرا ایتھے میرا خامد تیرے کہن تے میں رشتہ کیتا ہے تیریاں عزتاں دا خیال رکھ کے ویرا میرا خامد مینوں ساری ساری رات مار دے مینوں کٹ دے لیکن میں تیری عزت دی خاطر میں انکار نہیں کیتا چند پیسیاں دا تھوڑا جا سامان ہے میرے گھر دے جا اج سال ہو گیا میں تینوں دسیا نہیں میرا خامد روز مینوں مار دے کہ سامان لے کے نہیں آئی اے لے کے نہیں آئی حضرات انہاں دے نال تیرے گھر دے اندر انہاں عیش و آرام دی زندگی گزارنی ہے
پتہ نہیں نصیب قسمتاں کیویں دیاں نے اگے جا کے انہوں خوشیاں ملنیاں نے کہ کوئی نہیں ملنیاں اللہ اگے دعا ہے اللہ سنو بہن نال صحیح معنی دے اندر پیار کرم دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین